حضرت سیدنا امام مسلم بن الحجاج القشیری رحمۃ اللہ تعالی علیہ نے اپنی سند دے نال حضرت سیدنا ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ کولوں روایت کیتا وے حضرت سیدنا ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرماندے نے ولد لی غلام فأتیت بہ النبی صلی اللہ علیہ وسلم فسماہ ابراہیم وحنکہ بتمرۃ کہ میرا ایک بیٹا پیدا ہویا، میں اس بیٹے نو نبی کریم علیہ الصلاۃ والسلام دی بارگاہ وچ لے آیا۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فسماہ ابراہیم، اس بیٹے دا نام ابراہیم رکھیا، اس بیٹے دا نام وحنکہ بتمرۃ، اور نبی کریم علیہ الصلاۃ والسلام نے اس نو کھجور دے نال گٹی دیتی۔ اس واقعہ تو کہ حضرت سیدنا ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ صحابی رسول نے انہاں دا اے عمل سانوں دس رہا وے کہ اپنے بیٹیاں نو اولاد ہوئے کسے اپنے تو فضیلت والے بزرگ کولے لے جانا اور انہاں کولو گٹی دوانا اے برکت دا سبب اور ذریعہ ہے۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے اس دا نام بھی ابراہیم رکھیا۔ ابراہیم کیوں رکھیا؟ کیونکہ نبی کریم علیہ الصلاۃ والسلام خود حضرت ابراہیم علی نبینا و علیہ الصلاۃ والسلام دی اولاد وچوں سن، یعنی حضرت اسماعیل دی اولاد وچوں سن۔ حضرت اسماعیل حضرت ابراہیم دے بیٹے نے، اور حضرت ابراہیم علی نبینا و علیہ الصلاۃ والسلام آپ نے رب دی بارگاہ وچ دعا بھی کیتی سی، ربنا وابعث فیہم رسولا، یا اللہ میری اولاد وچ ایک عظمت والا رسول بھیجی۔ اور خود نبی کریم علیہ الصلاۃ والسلام نے بھی ارشاد فرمایا سی ایک موقع تے کہ میں اپنے باپ ابراہیم دی دعا ماں، اور نبی کریم علیہ الصلاۃ والسلام نے جڑا نام ابراہیم رکھیا ہے اے بھی اس چیز تے دلالت کردا ہے۔ ساڑے معاشرے چ ایک رواج بن چکا ہے جی 7ویں دن بچے دا نام رکھنا ہے، 7ویں دن تک ضروری نہیں جانا۔ نبی کریم علیہ السلام دی بارگاہ چ انہاں دا بیٹا پیدا ہویا، حضرت ابو موسیٰ اشعری دا فوراً لے آئے۔ نبی کریم علیہ السلام نے انہاں دا نام رکھیا اور نال گٹی دیتی۔ یعنی بچے نوں ان کسے نام نال بلانا تے چاہیدا نا، تے اسی 7 دن سوچدے رہنے ہاں، تے نام بھی مقدس نام رکھنے چاہیے نے۔ اج کل معاشرے چلا ماشاءاللہ نام ہی پتہ نہیں سمجھ آمدی، پھر کہندے جی دا معنی کی ہے، یہ کیدا نام ہو سکدا سی؟ نام رکھو نبیاں دے ناماں تے، نام رکھو اللہ تبارک و تعالیٰ دے صفاتی ناماں دے نال شروع تو لفظ عبد لگا دیو، مثلا عبد الرحمن، عبد الودود، عبد المقتدر، عبد الرؤوف، عبد الرحیم، اس طرح کر کے نام رکھو۔ عبداللہ اے نام نے، یا پھر نبیاں دے ناماں تے حضرت نوح علیہ نبینا و علیہ الصلاۃ والسلام دے نام تے، حضرت ابراہیم، موسیٰ، عیسیٰ، یونس، ایوب، مطلب نبیاں دے ناماں تے، یا پھر نبی کریم علیہ الصلاۃ والسلام دے کسے صحابی دے نام تے نام رکھو۔ بچیاں دے نام نبی کریم علیہ الصلاۃ والسلام دی ازواج مطہرات اولاد پاک دے نام تے، یا جڑیاں صحابیات نے او عورتاں جنہاں نبی کریم علیہ الصلاۃ والسلام دی ظاہری زمانہ حیاتی چ آپ دی زیارت کیتی، آپ نال ملاقات کیتی ہے اور کلمہ پڑھ کے صحابیت دا شرف حاصل کیتا ہے۔ جتنا مقدس ہستی دی طرف نسبت نال نام رکھو گے اس دے اثرات بھی اللہ دے فضل نال بچے چ آون گے۔ اور اسی طرح حضرت سیدہ ام المومنین طیبہ طاہرہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے
انا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کان یؤتی بالصبیان فیبرک علیہم ویحنکہم، کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ لوگ اپنے بچے لے کے آؤندے سی، تے نبی کریم علیہ الصلوۃ والسلام کردے کی سی؟ فیبرک علیہم، انہاں واسطے برکت دی دعا کردے سی، انہاں دے گھر والیاں نوں مبارکباد بھی دیندے سی، اور نال ہی نبی کریم علیہ الصلوۃ والسلام انہاں بچیاں نوں گٹی بھی خود عطا فرماندے سی۔ اسی طرح صحابہ کرام علیہم رضوان دی تربیت دے پہلو ایسے نے کہ حضرت سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ، حضرت عمر دے بیٹے نے عبداللہ، انہاں دے گھر بیٹا ہویا تے انہاں حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ آپ دے نام دی نسبت نال اپنے بیٹے دا نام رکھیا بلال بن عبداللہ۔ تے ایک شاعر آیا، انہیں حضرت عبداللہ دے اس بیٹے بلال دی تعریف کیتی، اس بیٹے بلال دی تعریف کیتی، تے انہیں بڑیاں لمبیاں چوڑیاں تعریفاں شروع کر دیتیاں، تے انہیں تعریفاں کردیاں کردیاں کیا بلال ابن عبداللہ خیر بلال، کہ جتنے بھی دنیا تے بلال ہوئے نے سارے نالوں بہترین بلال حضرت عبداللہ دا بیٹا ہے۔ تے حضرت عبداللہ ابن عمر نے انہوں جواب وچ کیا کذبت اللہ بل بلال رسول اللہ خیر بلال، یہ ابن ماجہ چ روایت موجود ہے۔ حضرت عبداللہ ابن عمر کہنے لگے اے شاعر تو جھوٹ بولیا، انج گل نہیں، بلکہ بلال سارے نالوں افضل ہو، یہ جڑا رسول اللہ دا غلام بنیا، صحابی بنیا۔ میں تے اپنے بیٹے دی نسبت اس بلال نال رکھیے، او بلال اوے جنہیں مارا کھادیاں نے، احد احد پکاریا وے، لیکن کدی بھی اپنی زبان تے رب دی ذات دا انکار نہیں آون دیتا، اور نبی کریم علیہ الصلوۃ والسلام دا وہ تربیت یافتہ بلال سی۔ اور یہ چیز بیان کر کے ساڈے استاذ فرماندے ہوندے سی کہ پتر پیواں تے جاندے نے، تے آپ فرماندے نے انج کیوں نہ ہوندا کہ حضرت عبداللہ ابن عمر نے اپنے باپ حضرت عمر کو سن رکھیا سی کہ حضرت بلال مسجد نبوی چ جس وقت آئے تے حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بھی مسجد نبوی چ موجود سی، ویکھ کے حضرت بلال دے استقبال واسطے کھڑے ہو گئے، اور نال ہی کہن لگے ابو بکر سیدنا، ساڈے سردار ابو بکر نے، وَأَعْتَقَ سَيِّدَنَا، اور حضرت ابو بکر نے ساڈے سردار بلال نو آزاد کروایا ہے۔ حضرت بلال نو جس وقت مار دے سن تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اس سردار نو کیا کہ ایدی کی قیمت لینی ہے، انہیں کیا اتنی قیمت لینی ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے وہ دے کے حضرت بلال نو خرید کے فوراً آزاد کر دیتا، تے حضرت عمر نے اس طرف اشارہ کیتا ہے کہ ساڈے سردار ابو بکر نے جنہ ساڈے سردار بلال نو آزاد کیتا ہے، تے استاد فرماندے نے کہ حضرت عبداللہ نو پتہ سی کہ حضرت بلال نو میرے ابا جی نے اپنا سردار کیا وے، اس واسطے او بلال ہے، میرا بلال اس بلال دا مقابلہ نہیں کر سکدا۔ صحابہ دی تربیت جڑا فضیلت والا ہوندا ہے او دی فضیلت منو۔ اج ساڈے بندے وڈیاں دی عزت احترام نہیں کرنا تے تھلڑیاں نو کہے جانے تیرے چ اے بھی خوبی ہے، اے بھی خوبی ہے، پاویں او دے چک بھی نہ ہوے، تے انہاں کہہ دیتا سی کہ میرا بیٹا بلال اس بلال دے مقابلے وچ نہیں آ سکدا، بلکہ اے اس بلال دا غلام ہوے دا۔ تے حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ آپ نو اے مقام اور مرتبہ صرف اور صرف نبی کریم علیہ الصلوۃ والسلام دی نسبت نال ملیا وے۔ تے کسی شاعر نے کیا خوب کیا سی، اور فراز چاہیے کتنی محبتیں تجھے، ماؤں نے تیرے نام پر بچوں کا نام رکھ دیا۔
اور حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے علامہ اقبال نے کیا سی، چمک اٹھا جو ستارہ تیرے مقدر کا، حبش سے تجھ کو اٹھا کر حجاز میں لایا۔ حبشہ دے رہنے والے سو، حجاز ہی چاہے ہو، مکہ مکرمہ پہنچے ہو، نبی کریم علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھیا جے تے حضرت عمر جہاں بھی تانوں اپنا سردار کہہ دیتا سی۔ اللہ تبارک و تعالیٰ سانو صحیح معنیاں وچ دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔